تسیں کدی نہیں سنو گے انگریز دے بچے نے صابن کھا لیا، ایتھوں دا بچہ صابن وی کھا لیا۔ ایہہ ڈاکٹر صاحب نے شروع وی بیگم توں کیتا اے، اہتمام وی، مکایا وی بیگم تے۔ ایہدے توں پتہ لگ گیا تہاڈی کی حالت اے گھر چ۔ بھائی، تسیں پیسیاں دا لین دین بعد چوں کر لینا۔ بھاجی، اوہنے کن چ کجھ لایا، اوہنے کتھوں سننا اے؟ مینوں تے نا جی خوشی اینی ہو رہی اے کہ میرے کول بولیا وی نہیں جا رہیا۔ فیر وی بول۔ جس طرح تہانوں اوہناں دسیا اے افضل صاحب نے، ایتھے پارٹیشن توں بعد نا جی پنجابی زبان دا ایہہ سلوک شروع ہو گیا کہ ایتھے پنجابی، پنجاب یونیورسٹی چ ڈیپارٹمنٹ نوں بند کر دتا گیا۔ اوہدے بعد جیہڑے اوس ویلے بزرگ ہیگے سن نا جی، نوجوان سن اوس ویلے، اوہناں وچ ڈاکٹر فقیر محمد فقیر صاحب وی سن۔ تے بابے ہوراں نے ایہدا، پنجابی زبان نوں دوبارہ پنجاب یونیورسٹی چ شروع کران واسطے بھج نس شروع کر دتی۔ صوفی تبسم صاحب، استاد دامن صاحب، بڑے بڑے وڈے لوک اوس ویلے ہیگے سن جی۔ تے اوہناں ساریاں نال رل کے نا جی ٹانگیاں تے ملتان روڈ تے جلوس کڈھے۔ ہاں، مشتاق بٹ صاحب، بڑے بڑے اچھے، بڑے بڑے وڈے لوک سن، بہت سارے، بہت سارے۔ تے ڈاکٹر علاؤالدین صدیقی صاحب اوس ویلے پنجاب یونیورسٹی دے وائس چانسلر سن۔ تے اوہ کتاباں وچ لکھیا اے کہ ڈاکٹر صاحب نے جی اوہ صافہ جیہا رکھدے سن اپنے موڈھے تے، تے جا کے پہلے چنگی طرح لوکاں نوں ایہہ احساس دوا کے کہ ایہہ زبان جیہڑی ساڈی اس دھرتی دی، ایہنوں کیوں اس طرح کر رہے ہو ایہدے نال اس نوں۔ تے علاؤالدین صدیقی صاحب ڈاکٹر صاحب دے آفس دے وچ جا کے نا جی، تے صافہ تھلے وچھا کے تے اتے بہہ گئے۔ کہندے نیں، "لو ڈاکٹر صاحب، ہن جدوں پنجابی ایتھے شروع ہوئے گی نا، تے مینوں ایتھوں اٹھا لینا۔" تے اوہناں نے مہربانی کیتی، پنجابی زبان دا دوبارہ ایتھے پنجاب یونیورسٹی چ ڈیپارٹمنٹ بن گیا۔ اوتھے ڈاکٹر صاحب دے ناں دی چیئر وی اے، اوتھے ریسرچ کردے نیں اوہناں دے حوالے نال۔ دوسری گل ایہہ اے جی کہ سب توں پہلے تے میں، بھائی، تسیں پیسیاں دا لین دین بعد چوں کر لینا۔ بھاجی، اوہنے کن چ کجھ لایا، اوہنے کتھوں سننا اے؟ بہہ جاؤ۔ دوسری گل میں ایہہ کہنی چاہنا، میں چونکہ بڑے بڑے وڈے لوک پڑھے لکھے بیٹھے نیں، تے میں صرف نا جی اپنی آبزرویشن جیہڑی میری اے، میں چونکہ شو بز وچ جا وڑیا، تے میں جو آبزرو کیتا نا جی، میں اوس حوالے نال چند گلاں کراں۔ ساڈے ایتھے بڑی بدنصیبی اے، سردار بھرا نیں ساڈے، تے ساڈے گھر دے جی نیں، تے اس واسطے گھر دی گل ایہناں دے سامنے کردیاں کوئی شرمندگی نہیں مینوں۔ اسیں ایتھے جیہڑا ساڈا ایہہ لہندا پنجاب جیہنوں اسیں کہندے آں، ایہدے وچ ساڈے پتہ نہیں کیوں ذہناں وچ ایہہ وڑ گئی اے کہ پنجابی زبان اے جیہڑی، ایہہ ان پڑھاں دی زبان اے۔ اسیں ایہہ بھل گئے آں کہ ایہدے وچ جو لٹریچر موجود اے، اوہ دنیا وچ کسے ہور زبان وچ نہیں اے۔ تسیں پچھوں شروع ہو جاؤ نا جی، ویکھنے بابے اور فلاسفر تے دانشور، تے ایسا تہانوں کدھرے وی ایڈا وڈا اکٹھ نظر نہیں آئے گا کسے وی ہور زبان وچ، کسے وی ہور قبیلے چ، جیسا پنجابیاں دے قبیلے چ موجود اے۔ تے بہت ہی میں لمبی چوڑی گل نہیں کردا، میں صرف ڈاکٹر فقیر محمد صاحب دا، بابے دا سنیہا ضرور دیاں گا۔ جس طرح ڈاکٹر صاحب نے اپنی بیگم صاحبہ دا شعر سنایا، بھین ہوراں دا، مینوں ایہہ وی خوشی ہوئی اے کہ ڈاکٹر صاحب نے شروع وی بیگم توں کیتا اے، اہتمام وی، مکایا وی بیگم تے۔ ایہدے توں پتہ لگ گیا تہاڈی کی حالت اے گھر چ۔ میں اینے چ ای سمجھ گیا تسی اک غیرت مند آدمی۔ سچی مچی میں تہانوں ایہہ گل دساں، میں مرد مننا ای اوہنوں آں جیہڑا عورت نوں عزت دیوے۔ جیہڑا عورت نوں عزت نہیں نا دیندا، اوہ زنانہ ہوندا اے۔ تو خواجہ سرا جی، بہتا نہ لگیں، سڑ نہ جائیں کدھرے۔ ایہہ بزرگ نوں کہو ڈوئی مار کے تینوں اتے کرن۔ ایہہ ساڈے ایتھے ای اے، ایہہ تھلے لگا اے۔ تے جیہڑے دوجے نیں جی قبیلے، اوہ کہندے نیں بہت انڈرسٹینڈنگ اے۔ ایہنوں انڈرسٹینڈنگ کہہ لے یا تھلے لگا کہہ لے، جے انڈرسٹینڈنگ دے سپیلنگ آندے نہیں تے فیر اوہ کہہ لیا کر، تھلے نہ لگ۔ میں بابے دا اک سنیا، اوہی گل کیتی اے بھین ہوراں نے وی۔ تیری ماں بولی اے بیبا، ککھاں وانگ نہ رول پنجابی۔ واہ واہ۔ پڑھ پنجابی، لکھ پنجابی، غیرت مندا بول پنجابی۔ واہ واہ، واہ واہ۔ دیکھو، گل ایہہ اے کہ زبان ماں ہوندی اے، تے جیہڑا ماں دی عزت نہیں کردا، اوہ کدی جگ چ عزت نہیں پا سکدا۔ اس واسطے میں آہنا جی کہ عزت پان واسطے اپنی زبان نال جڑو ضرور، ضرور جڑو۔ ہر ویلے، ہر ویلے احساس دل چ رکھیا کرو کہ پنجابی زبان جیہڑی اے، اوہ ساڈی بڑی باوقار زبان اے، ایہہ بڑی وڈی زبان اے۔ میں ایتھے ایویں میرے ذہن وچ آیا تے میں ذکر کر دینا۔ میرے ماں جی اللہ بخشے فوت ہوئے تے اودوں شہباز شریف صاحب وزیر اعلیٰ سن تے اوہ گھر افسوس واسطے آئے تے میں فاتحہ پڑھ کے منہ تے ہتھ پھیردیاں میں کہیا، حضور، تسی اج گھر آئے او تے ذرا کھل کے گل کریے۔ تہانوں لیڈر ایتھے پنجاب نے بنایا اے تے تسی پنجابی واسطے کی کیتا اے؟ ایہہ جنے وی پل شل، انڈر پاس تسی بنان ڈئے او، ایہہ بابیاں دے ناں لاوو، اپنے دانشوراں دے، پنجاب دے جیہڑے تہاڈے ہوئے نیں، اوہناں دے ناویں لاوو، تاکہ ایتھے پتہ لگے، کوئی عزت محسوس ہووے پنجاب دی وی تے پنجابیاں دی وی۔ فیر اوہناں نے ایہہ بلھے شاہ، ایہہ ہن تے بلھے شاہ وی لگ گیا اے اک انڈر پاس ناویں بلھے شاہ دے وی۔ وارث شاہ، شاہ عبداللطیف بھٹائی اے، اوہ اوہناں نے اوس ویلے فیر آرڈر کیتا، اوہناں دی مہربانی تے اوہناں نے اک ناویں لایا۔ میں پچھیا، اوس ویلے بلھے شاہ نہ لگا ناں، تے میں کہیا جی ایہہ بلھے شاہ دا ناں تہانوں کہیا سی، ایہہ جیہڑی قصور ول سڑک جاندی اے، ایہدے انڈر پاس نوں بلھے شاہ دے ناویں لاؤ۔ تے اوہناں دے اک بیوروکریٹ نے کہیا جی کہ اوہ کمیٹی چ بحث شروع ہو گئی سی کہ بلھے شاہ تے دہریہ اے، دہریہ اے۔ میں کہیا، ایہہ پڑھیا لکھیا آدمی اے، کیوں ایہو جیہی گل کر رہیا اے؟ اوہ وڈے بھاجی نیں میرے، سب توں وڈے، ڈاکٹر جاوید اکرم، تسی اوہناں نوں سوشل میڈیا تے دیکھدے او، پنجابی زبان دا پروگرام وی اج کل کردے نیں۔ پہلے وی اوہناں 7 سال اک چینل تے کلی فقیر دی دے ناں توں پروگرام کیتا۔ میں اوہناں نوں کہیا، میں کہیا، یار ایہہ کہن ڈئے آ بھائی، ایہنوں کی کراں؟ کہندے نیں، ایہنوں مینوں ملا ذرا۔ آہندے نیں، اصل چ گل ایہہ اے کہ جنہوں بلھے شاہ دی سمجھ نہیں آندی، اوہ اوہنوں دہریہ ای سمجھدا اے۔ تے جنہوں سمجھ آ جاندی، اوہ تے گل ای رب دی کردا اے۔ میں کہیا، اوہنوں کی کہواں؟ کہندے نیں، اوہنوں کہو سو کہ ایس شعر دا مطلب دسے۔ شعر سی جی، دیکھو شہباز شریف وانگر مینوں وی شعر بھل گیا۔ ہاں، اسی کھا وی بہتا لیندے آں نا پنجابی۔ تے اوہ میں تہانوں دساں گا، اوہدے مطلب اوہ شعر ہیگا سی کہ ہاں، بادشاہ تے فرض نماز ہے جی، نہیں روا نماز کمینیاں تے۔ میں کہیا، یار، ایہہ تے بابے نے واقعی بڑی عجیب گل کر دتی۔ آہندے، فیر توں وی اوہدے نال دا ای ایں۔ آہندے نیں، گل ایہہ وے کہ ایہہ تے ہن سائنس دسدی اے پئی کہ دماغ جیہڑا اوہ جسم دا بادشاہ ہوندا اے۔ اگر ہتھ ہلنا اے تے ساڈی پہلے سوچ اے اسی ہتھ چکنا اے تے دماغ آرڈر کردا اے ہتھ نوں تے فیر اوہ چکیا جاندا اے۔ بادشاہ تے فرض نماز ہے جی، نہیں روا نماز کمینیاں تے۔ ایہہ تے بلھے شاہ آہندا، ایتھوں نماز پڑھ میرا، ایہہ کمیاں نوں نہ ہلائی جا۔ ایہہ تے کمی نیں، ایہناں تے نہیں فرض نماز۔ ایتھوں رب نوں یاد کر، ایتھوں۔ ایہہ میرا ایکسرسائز کر لین نال نماز نہیں ہوندی، رب نوں ایتھوں یاد کریے تے ہوندی۔ تے کہن دا مطلب ایہہ ہے کہ آپس چ جڑو۔ اسی پنجاب دے لوک ہاں، پنجاب دی تے دھرتی ایہو جیہی ہے کہ تہانوں ایتھے ہر سبق پنجاب نوں ویکھ کے ہی ملدا ہے۔ میں آہنا سانوں پنجاب دیاں فصلاں وانگوں اکٹھے کھلون دی جاچ سکھنی چاہیدی ہے۔ سانوں پنجاب دے درختاں وانگر دوجے نوں چھاں دینی سکھنی چاہیدی ہے۔ سانوں پنجاب دے دریاواں وانگر دوجیاں نوں سیراب کرنا سکھنا چاہیدا ہے۔ اسی پنجاب کولوں بہت کجھ سکھ سکنے ہاں تے دھرتی بڑی بہت وڈی، ایہہ تے درویش دھرتی ہے، ایہہ درویش دھرتی ہے۔ ساڈی بدنصیبی ایہہ وے کہ اسی اکٹھے نہیں پئے ہوندے۔ ایہہ سردار بھراواں نے دیکھو اکٹھیاں ہو کے کتھے دا کتھے اپنا اس کم نوں پہنچایا ہے۔ میں فلم کرن گیا دلجیت دوسانجھ جی نال، تے اوہ میں اوتھے ایئرپورٹ اتریا تے اوہ آہندے نیں، منڈے جیہڑے لین آئے سن، آہندے جی اوہ جیہڑے پروڈیوسر نیں نا، اوہناں دا نام ہی دلجیت تھنڈ ہے، وینکوور وچ۔ اوہ آہندے جی، اوہ آہندے سن، ذرا ایہناں دفتر لے آنا تے چاہ پی کے فیر ہوٹل چ چھڈ۔ میں اوتھے گیا نا جی، تے دلجیت تھنڈ جی نے، بھا ہوراں نے سلام لیندیاں ہی مینوں اکو گل کیتی۔ آہندے نیں، سہیل بھا جی، ایتھے آ جاؤ ساڈے کول، اسی پنجابی زبان نوں ہالی ووڈ لیول تے پہنچانا ہے۔ دیکھو اوہناں دی کی سوچ ہے اور اوہناں پہنچا چھڈیا ہے۔ ایہہ تسی دیکھو نا، دلجیت دوسانجھ جیہڑا، اوہنے انگریز اگے لا تے نیں، اگے لا تے نیں اوہناں انگریز۔ 55,000 ڈالر دی اک ٹکٹ the record قائم کیتا ہے اوہنے، مائیکل جیکسن the record توڑیا ہے۔ ایہہ جے پنجابی۔ اور فیر میں جدوں اوہناں دے شو دیکھنا نا جی، تے میں آہنا یار، ایہناں چ کنی یونٹی ہے، ایہہ اپنے بابے دے حکم تے کیسا عمل کر رہے نیں۔ بابا جی گرو نانک سرکار فرماندے نیں، نانک ایسی پریت کر جیسی جلاہے کی ریت۔ نانک ایسی پریت کر جیسی جلاہے کی ریت، اوہنوں توڑن نال وہار ناہیں، اوہنوں جوڑن نال پریت۔ جلاہا جیہڑا نا جی، اوہ دھاگے جوڑدا ہے تے کپڑا بندا ہے، اوہ توڑن والا اوہدا کم نہیں ہیگا۔ سو اک دوجے نال جڑ کے کم ہو سکدا ہے۔ میں سلام پیش کرنا ایہناں نوں۔ احمد رضا صاحب، عامر رضا صاحب، بڑے پیارے ساڈے۔ ایہہ میں تے عامر رضا صاحب نوں تے بڑا جاننا واں۔ ایہہ خوددار لوک، میں تے ہن جانا چھڈ چھڈیا اے۔ ایہناں دیاں آپس چ ایتھے لڑائیاں ہی نہیں مکن ڈئیاں۔ سارے اک دوجے نوں ایویں گھوری جاندے نیں۔ اللہ، اکھ ہی نہیں اونج دی رہی گھورن والی۔ تے ایہناں لوکاں نے، ایہہ سچی مچی دے جوان اکٹھے ہوئے نیں۔ رب ایہناں نوں بڑیاں ایہناں تے مہربانیاں کرے۔ ایہناں دے مگر لگو، ایہناں دے مگر لگو۔ اک دوجے نوں فتح کرنا جیہڑا نا جی، اوہ جنگ دا اصول نہیں ہوندا۔ قوماں دے اندر ایہہ جنگ دا اصول نہیں ہوندا۔ قوماں دے اندر اک دوجے نال جڑنا جیہڑا نا جی، اوہ فتح حاصل کردا ہے۔ تے اک دوجے نال جڑو اور ایہہ پنجابی زبان تے فخر کرو۔ خدا دا واسطہ جے، اپنے بالاں نوں پنجابی زبان پڑھنی سکھاؤ، لکھنی سکھاؤ، اوہ بولیا وی کرو، گھراں چ بولیا وی کرو۔ رب دا واسطہ جے، بولیا کرو۔ ساڈے خاندان وچ کوئی سدا کارڈ چھپدا ہے نا جی، ویاہ شادی دا یا کسے فنکشن دا، تے اسی پنجابی زبان چ چھاپنے آں۔ اسی ہن کس طرح اپنے بابے نوں بھلیے؟ اسی کس طرح زبان چھڈیے؟ تے اوہ سارے سانوں ویکھ کے نا جی کارڈ تے ہسدے نیں۔ کئی بندے ایسے کارڈ ویکھ کے، ایہہ کی لکھ لیا جی، ایہنوں پڑھے گا کون؟ میں آہنا پڑھو۔ نہیں جے آؤندی تے ماں کولوں پچھ لوو، ایہہ کی لکھیا اے۔ اس واسطے نا جی میں تہانوں گزارش کراں گا، تہانوں عرض کراں گا کہ اپنی زبان نال بہت پیار کرو۔ ماں نال پیار کرو گے تے ترقی ہوئے گی، اونج نہیں ہو سکدی۔ میں تہانوں اپنی آبزرویشن دس رہیا، میں ساری دنیا پھر بیٹھا واں۔ میں تے رب جاندا اے، جدوں ویہنا نا جی سرداراں نوں، مینوں بڑا پیار آندا اے۔ میں آہنا یار، ایہہ کیسے کمال لوک نیں، ایہناں نے کی کم وکھایا اے۔ دیکھو نا، اک فقرہ تہانوں میں سنایا، بخدا میں حیران ہو گیا کہ یار، ایہناں وچوں سارا کجھ ہی بائی پاس کرتا اے۔ آہندے نیں جی، اساں جناب ہالی ووڈ لیول تے لے کے جانا اے پنجابی نوں۔ اوہ لے گئے نیں، لے گئے نیں۔ ایہہ کل دی گل اے، 3، 4، 5 سال ہوئے نیں اس گل نوں۔ تے 50 سالاں چ میں ویکھیا کوئی ایتھے تھنڈ صاحب دی گل واقعی پوری ہو گئی اے۔ اور اس گل توں ایہہ وی ظاہر ہوندا اے کہ کوئی چیز، کوئی کم ناممکن نہیں۔ ہر چیز ممکن، ہر چیز ممکن۔ بڑی چھوٹی زندگی اے۔ گڈی جیہڑی چل رہی اے نا جی، ایہدی آواز ہی نہیں لگنی اے۔ دوجیاں گڈیاں چ آواز لگدی اے نا جی، آ جاؤ لاہور والے، آ جاؤ قصور والے۔ اس گڈی دی آواز وی نہیں لگنی۔ پچھوں اگلیاں دھکا مارنا تے گڈی توں تھلے۔ اس واسطے جنی دیر گڈی وی چلدی اے، رب دا واسطہ جے، اوہ کوئی کم کرو جیہدے نال ساڈی عزت بچے، ساڈی عزت بنے دنیا تے۔ تہاڈی بڑی مہربانی اے، تسی تشریف لیاندے او۔ ایہہ واقعی ایہناں نے بڑی پیاری گل کیتی اے افضل صاحب نے کہ ایتکی 4000 ہوئے او، اگلی واری 4 لکھ ہووو، 4 لکھ ہووو۔ تہانوں بڑا فخر ہونا چاہیدا اے۔ پنجاب تے تہانوں کدھرے ہور نظر ہی نہیں آ سکدا۔ میں ساری دنیا چ ویکھیا، پنجابی قوم نہیں کدھرے وی لبھدی۔ جیسے جیسے نا ایتھے کم وکھائے جاندے نیں، ہور کدھرے نہیں ہوندے۔ ہیں جی، ایسے مٹھے، ایسے شرمیلے لوک نیں۔ اوہ دوجیاں قوماں دے کسے نوں پیار ہوئے، سڑک تے کہہ دیندے نیں، "آئی لو you", چل۔ ایتھوں دے وچارے کوئی 1.5، 2 سال لا کے رکا لکھدے نیں، فیر گلی چ سٹدے نیں، اوہ امروداں والا چک لیندا اے۔ اوسے رکے چ لون پا کے سارا عشق ہی لونا کر دیندے۔ ایہہ وچارے مڑ کے جرأت ہی نہیں کردے، امروداں والا ہی نہ ابے نوں دس دیوے۔ ایہہ فیر دور کدھرے سیر سور کرن جاندے نیں، گلگت بلتستان ول۔ اودھر کدھرے اچے پہاڑ تے لکھ آندے نیں، "فرزانہ، آئی لو you." اوتھے اوہ میں ویکھ کے بڑا پریشان ہویا۔ میں کہیا، یار، ایہہ کڈی سدھی بھولی قوم اے۔ کتھے لے کے آئے، ایتھے کتھے فرزانہ تتی نے آنا اے؟ اوہ مینوں انج لگن لگ پیا کسے باندری دا ناں اے فرزانہ۔ ایہہ بڑی پیاری قوم اے، ایڈے ایڈے ایہناں دے دل نیں، ایڈے ایڈے دل۔ مینوں فون کیتا پرسوں چوتھ نا جی دلیر مہدی بھاجی نے کہ جی میرا اک دوست آیا اے امریکہ توں، گوگا جی، تے اوہناں نال ذرا مل لوو۔ میں اوہناں نوں ملیا، میں حیران ہو گیا اوہناں نوں ویکھ کے۔ اوہناں سارے، چہرہ وی لال ہو گیا میرا۔ سارے عورتاں بھیناں ساڈیاں جیہڑیاں نال آئیاں سن، اوہ کہندے نیں جی، اینی محبت، اینا پیار، اینا پیار ملیا سانوں ایتھوں۔ اسی تے جناب بھل گئے جے ہر شے۔ ایویں ایدھر اودھر بہہ کے لوکاں کولوں گلاں سننے آں کہ اوتھے نہ جانا، اوتھے انج، اوتھے انج۔ ایہہ تے سارا انج لگدا بھریا پیا اے۔ ایتھے شے کوئی ہور ہے ہی نہیں محبت دے علاوہ۔ تے ایہہ محبت صرف ایتھے ہی نہیں ہیگی، ساڈے اودھر چڑھدے پنجاب ول وی اینی محبت اے، جتھے وی ملدے نیں ٹھنڈ پے جاندی اے۔ پتہ لگدا اے کہ کوئی مرد ملیا اے، کوئی پنجابی ملیا اے۔ اس گلوں اس محبت نوں ہور پھیلاؤ، اک دوجے نال جڑو اور اس سفر نوں بڑا اچھا طے کرو۔ بڑا تھوڑا سفر اے، بہت تھوڑا سفر اے۔ بڑی چھوٹی جیہی زندگی اے، ایہنوں ضرور ایہدا مل پاؤ اس زندگی دا، تے اپنی زبان نال بہت زیادہ پیار کرو، ایہدے نال بڑی محبت کرو۔ اپنے بچیاں نال، اپنے بچیاں نال اصل محبت ایہہ ہی اے کہ اپنا ورثہ اوہناں تک پہنچاؤ، اپنی ثقافت اوہناں تک پہنچاؤ۔ میں بڑی شرمندگی نال کہاں گا کہ ایتھے ساڈے پنجابی زبان صرف گال کڈھن والی زبان بن گئی۔ ایہہ نہ کرو، خدا دا واسطہ جے، ایہہ نہ کرو۔ ساڈی ماں تے بڑی چنگی سی، ساڈی ماں تے بڑی درویش سی، اوہنے تے کدی گال کڈھی نہیں، کی سنی وی نہیں سی۔ ایہہ درویشاں دی زبان اے، ایہدے چ تے گل ای رب دی ہوئی اے۔ کوئی بابا چک کے ویکھو کتاب، پیر وارث شاہ لے لو، بلھے شاہ لے لو، میاں محمد بخش چک لو، پیلو چک لو، ہوئے ہوئے ہوئے، حافظ برخوردار، کی کی بابا دتا اے سانوں۔ میں اکو چھوٹی جیہی اکثر دو تن واری اپنے شو چ وی پڑھی اے، بابے دی اک، حافظ برخوردار بڑا وڈا بابا، اوئے ہوئے، واہ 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 جی۔ حجرے شاہ مقیم دے اک جٹی عرض کرے۔ جٹ سن سرکار تے اودوں پرانے بابے نا جی، مونث دے طور تے لکھدے سن، اوہ محبوبہ بن کے لکھدے سن، رب نوں عاشق مندے سن۔ حجرے شاہ مقیم دے اک جٹی عرض کرے، میں بکرا دیاں گی پیر دا، میرے سر دا سائیں مرے۔ ہٹی سڑے کراڑ دی، جتھے دیوا نت بلے۔ ہوئے ہوئے ہوئے، ہوئے ہوئے۔ دیکھو نا ذرا، کتی مرے فقیر دی جیہڑی چوں چوں نت کرے، ہٹی سڑے کراڑ دی جتھے دیوا نت بلے۔ اوہ بابے نے کیسی زندگی پوری دا نچوڑ کڈھ چھڈیا اے جی۔ او پنج ست مرن گوانڈناں، باقی رہندیاں نوں تاب چڑھے۔ گلیاں ہو جان سنجیاں، وچ مرزا یار۔ ایہہ جیہڑے سمجھن والے لوک تسی بیٹھے او، حافظ صاحب ہے تے سیالکوٹ دے سن، سیالکوٹ دے نال پراں پنڈ اے، تے ویسے حجرے شاہ مقیم والیاں دے اوہ مرید سن۔ حجرے شاہ مقیم دے اک جٹی عرض کرے، میں بکرا دیاں گی پیر دا، میرے سر دا سائیں نفس مر جائے۔ خواہش زندگی چ سب توں جیہڑی ستیاناس کردی اے تہاڈا، اوہ خواہش اے۔ پیدل جان والا کہہ رہیا موٹر سائیکل آ جائے، موٹر سائیکل والا کہہ رہیا گڈی آ جائے، گڈی والا کہہ رہیا وڈی گڈی آ جائے، وڈی گڈی والا کہہ رہیا لینڈ کروزر آ جائے، لینڈ کروزر آ گئی، فیر جہاز ویکھن لگ پیندے، فیر اوہ ڈگ پیندا تے مر جاندے۔ اینی کو زندگی خواہشات نال بھری اے، لالچ نال بھری اے۔ کتی، گریڈی ڈاگ، کتی، لالچ، کتی۔ کتی مرے فقیر دی جیہڑی چوں چوں نت کرے۔ ہٹی سڑے کراڑ دی جتھے دیوا نت بلے۔ کراڑ اک قوم سی ہندوآں دی، اوہ کاروباری لوک سن۔ جس طرح ایتھے ساڈے مشہور نیں نا جی کہ شیخ بڑے کاروباری نیں، ایسے طرح اوہ کراڑ جیہڑے سن، اوہ جنے پیسے کماندے سن، اوہ خرچدے نہیں سن۔ آہندے نیں ایہدے نال کل کاروبار کراں گے، ہور ودھ جان فیر خرچاں گے۔ فیر کل ودھ جاندے، آہندے نہیں، ہلے وی نہیں خرچنے، کل خرچاں گے۔ روز ہٹی سڑے کراڑ دی جتھے دیوا امید، دیوا امید کی علامت، جتھے دیوا نت بلے، نواں دیوا روز بلدا اے۔ ہٹی سڑے کراڑ دی جتھے دیوا نت بلے۔ پنج ست مرن گوانڈناں، جیہڑے تسی خوش ہو رہے سو نا، اوہ والیاں گوانڈناں نہیں جنہاں نوں تسی لک لک کے ویہندے رہے۔ ہائے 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 ہائے، گوانڈناں جیہڑیاں آلے دوالے ہو۔ تساں اج کی پکا اے؟ سبزی پکی، اساں تے اج گوشت پکا اے۔ آلے دوالے جیہڑے نیں نا جی، جیہڑے احساس دواندے نیں، تے ہور اگاں لالچ ہور ودھا اپنی، اوہناں دے متعلق دعا کر رہے نیں۔ ہو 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 ہو، رب تہانوں بڑا سلامت رکھے۔ تہاڈی ساریاں دی، جیہڑے انڈیا توں تشریف لیائے نیں، اوہناں دی مہربانی۔ تسی ادا کرنی اے بھا جی، میں تے اینے جوگا ای نہیں جی۔ ہاں جی، ساڈے کلیان سنگھ صاحب، پروفیسر صاحب بیٹھے نیں، گورنمنٹ کالج لاہور دے پنجابی ڈیپارٹمنٹ they head نیں، تے کلیان صاحب نے ایتھے بڑی خدمت کیتی پنجابی دی، اور ایہہ ہر واری اگے اگے نظر آندے نیں جتھے وی کدھرے پنجابی دا اکٹھ ہووے۔ جیوندے رہو، وسدے رہو۔ اپنے آپ نال پیار اینا ہی ہے کہ اپنی زبان نال، اپنی ثقافت نال پیار کرو، اپنی ثقافت نال پیار کرو۔